زمانے دا۔ سجنو، داد کی دساں حال زمانے دا، میرے تے عجب حیرانی چھائی ہوئی۔ او ماں دھی وچ فرق نہیں نظر آؤندا، سرخی دوواں نے بتاں تے لائی ہوئی۔ ننگے سر پھرن وچ بازار اندر، ننگے سر پھرن وچ بازار اندر، چنی شرم حیا والی اتوں لاہی ہوئی۔ او بانہہ وچ بانہہ پا کے پھردیاں نے، خوش خیالی والی حد مکائی ہوئی اے۔ گت وڈھ کے ایہناں پراں سٹ دتی۔ او گت وڈھ کے ایہناں پراں سٹ دتی۔ ایہہ حیاواں دے نال بھرمائی ہوئی اے۔ خوبصورتی پچھے لگی ایہناں دی دوڑ ویکھو۔ خوبصورتی پچھے لگی ایہناں دی دوڑ ویکھو، بیوٹی پارلر والیاں دی موج کرائی ہوئی اے۔ بیوٹی پارلر والیاں نے کر کمال دتا، بڈھی میم دی کڑی بنائی ہوئی۔ بیوٹی پارلر والیاں نے کر کمال دتا، بڈھی میم دی کڑی بنائی ہوئی اے۔ اس گھر وی آٹا کتھوں آؤنا؟ او اس گھر وی آٹا کتھوں آؤنا جس گھر اگ پاؤڈر نے لائی ہوئی اے؟ عورت پہلے ہی نہیں سی مان سجنو، عورت پہلے ہی نہیں سی مان سجنو، ہلے ہور حقوق دی رولی پائی ہوئی اے۔ عورت بندے نوں دین طلاق لگ پئی، عدالت ایہناں لئی وکھری بنائی ہوئی اے۔ جدوں چاہوے وچت کر دیوے بندہ، سجنو، جدوں چاہوے وچت کر دیوے بندہ، بی بی ایڈی سر تے چڑھائی ہوئی اے۔ جدوں چاہوے وچت کر دیوے بندہ، بی بی ایڈی سر تے چڑھائی ہوئی اے۔ توں کاہنوں سوچاں ڈبیا اصغر دیوانیا؟ توں کاہنوں ڈبیا سوچاں وچ اصغر دیوانیا؟ چھڈ یارا، ایہہ تاں ہیٹھلی اتے آئی ہوئی اے۔ داد کی دساں حال زمانے دا، میرے تے عجب حیرانی چھائی ہوئی اے۔ ماں دھی وچ فرق نہیں نظر آؤندا، سرخی دوواں نے بتاں اتے لائی ہوئی اے۔